کو ما یشاء جی میں میری مرضی بڑی کھلیے او مریم تیرا نکاح بھی نہیں ہونا تیرے کو گناہ بھی نہیں ہونا تے میں تینوں پاک تے صاف تے لولاک تے بے پاک ستھرا تے طیب میں تینوں پتر عطا کرنا ہے اے تیرے رب کی مرضی بن گئی عیسیٰ علیہ السلام توجہ ہے جی ہاں عیسیٰ علیہ السلام اللہ دے امر نال پیدا ہو گئے پیدا ہو گئے مگر جلدی نال دنیا تے آئین کس نال آئین؟ جلدی نال آئین دی ماں دی نکاح دا بھی انتظار اللہ نہیں کرایا او دے باپ نے بڑھن دا بھی انتظار نہیں کرایا باقی ساری کے نام دے اندر بھی اسباب توڑ دیتے ہیں اور اللہ پاک نے اپنی قدرت نو تھائی جوڑ دیتا ہے دنیا دے اسباب دی کردہ نو تھائی مروڑ دیتی تے اپنی قدرت نو تھائی جوڑ کے عیسیٰ علیہ السلام اپنی ماں دی گودے چاہ گیا جڑے ویلے ماں دی گودے چاہیا اس ویلے عیسیٰ بولیا تے آکھا لگا کانا انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت وأوصانی بالصلاة والزکاة ما دمت حیا ولم یجعلنی جبارا شقیا سبحان اللہ بچپنے جو اللہ دی توحید دی گواہی دیتی تے اپنی اممہ دی صفائی دیتی جنہے ویلے اللہ انہوں نے نبوت عطا کی تھی نا ہون اللہ کریم فرماتا سوڑے تیرا حکو کام میں ہون تو بشارتا سوڑا سبحان اللہ یا بنی اسرائیل او بنی اسرائیل والے ہو میں ایک خاص پیغام کھن کے آیا تے دنیا دے اندر بہت جلدی نال اللہ میں نو بھیجے اس جلدی دا مطلب ہے کہ اے ویلا آ گیا ہے میرے محمد دی پیدائش دا اے وقت آ گیا ہے میرے محمد دی ولادت دا اس وقت جی میں وقت لینے آئے انہیں عیسیٰ کو اللہ نے جلدی جلدی بھیج کے پیدا کر کے دنیا دے اندر مبوس کر دیتا ہے ان عیسیٰ علیہ السلام آتے او بنی اسرائیل والے او سن لو میں تو انہوں ایک گل کرن واسطے آیا اور میں تو انہوں ایک پیغام دیون واسطے آیا ایک دل پہلی گل مصدق لما بین یدئی من التورات یہ جڑی تورات کتاب میرے تو پہلے نازل ہوئی ہے اس کتاب دی میں تصدیق کرن واسطے آیا تے ایک آخری پیغمبر دی میں بشارت دیون واسطے آیا ومبشر برسول یاتی من بعد اسمہ احمد میرے بعد جس نے آنا ہے رسول رسالت تاج پاکے نبوت تاج پاکے اللہ نے جنہوں میرے بعد رسول بنا کے بھیجنا ہے اصول بنا کے بھیجنا ہے مقبول بنا کے بھیجنا ہے مطبوع بنا کے بھیجنا ہے اور معصوم بن کے آنا ہے مخدوم بن کے آنا ہے معلوم بن کے آنا ہے منصوب بن کے آنا ہے حادی بن کے آنا ہے شافی بن کے آنا ہے سازی بن کے آنا ہے کافی بن کے آنا ہے اکمل بن کے آنا ہے اجمل بن کے آنا ہے اولاد بن کے آنا ہے اعلیٰ بن کے آنا ہے افضل بن کے آنا ہے اصل سے اشرف سے اولاد اعلیٰ سے کامل مکمل مزمل مدثر بن کے آنا ہے ساری کے نام تو وٹا عظیم عظیم وسیم نصیب کریم یتیم بن کے آنا ہے ساری کے نام تو وٹا جمیل تے اجمل تے شریف تے اشرف شریف تے اکرم تے سعید تے اسد تے حبیب تے احمد طبیب تے اطبب تے انصب تے اولاد اعلیٰ تے کامل مکمل تے اجمل جمیل تے آسد تے اشرف تے اشرف تے اولاد بن کے آنا ہے اور میرے بعد آنا ہے میں اس کو پہلے آیا جدو اس آمڑے دنیا تے میں نہیں ہونا جدو
جدو اساون ول نبوت دا سلسلہ ختم ہو ونے رسالت دا سلسلہ ختم ہو ونے ول او نبی آخری بن کے آونے رسول آخری بن کے آونے دستور آخری بن کے آونے منشور آخری بن کے آونے ہادی آخری بن کے آونے صافی آخری بن کے آونے شافی آخری بن کے آونے کافی آخری بن کے آونے اس تو بعد اللہ نبوت دا دروازہ بند کر دے تے او دا نام اسمہ احمد نشانی یہ ہے کہ او دا نا ہو سی احمد غلام احمد کوئی نہ ہو سی ہاں وانڈ کا او دی نشانی کیوے احمد جیڑا عیسیٰ تو بعد سی تے آخری ہو سی تے وال اس تو بعد گنجائش کوئی نہیں کوئی نہ ہو سی او دا نا احمد غلام احمد نا بولو نا ساری دنیا اس دی غلام او کسے دا غلام بے شک او آقا بے شک اما انبیاء در سنائے تو اند سبحان اللہ اما انبیاء در سنائے تو اند مقیم در انتظار تو اند تو سلطان ملکی ہما لشکرند تو بدر منیری ہما لخترند او اس شام نال آمنے اس شوکت نال آمنے اس عزت رفت نال آمنے کنات والے ہو جڑے ملے سامنے او ایو جا مقام لے کے آمنے کہ او بادشاہ ہونے تے ساری کناتوں دی رعایا ہونی او جڑے ملے آمنے او چودویں دا چند ہونے تے ساری کنات ستارے ہونے نے جڑے ملے ہو سامنے او امام ہونے ساری کناتوں دی مقتدی ہے آدم تو لے کے عیسیٰ تک تمام نبی جد مقتدی بڑھونگے اللہ اکبر او جڑے ویلے آونگے او دے آون تو بعد وال ہور کسے دی گنجائش نہ ہوئی تے او اس شان نال آونے تے شوکت نال آونے میرے رسول یاتی من بعد اسمہ احمد خدا نہ ہوگڑے احمد غلام احمد نا اگر او دے نال غلام لگ گئے تو سمجھو اے او نہیں جیدہ عیسیٰ نے حوالہ دیتا ہے اے کوئی ہو رہے توجہ ہے جی ہاں اساں اس نبی دی انتظار ہاں جدی بشارت کس دیتی عیسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام دیتی تے عیسیٰ علیہ السلام تو بعد جڑا آخری بڑھ کے ہے او دا نام احمد احمد ہے محمد ہے حامد ہے بے شک صلی اللہ احمد ہے محمود ہے مطلوب ہے مقصود ہے منظوم ہے معلوم ہے منظوم ہے او ایو جی آخر میں چایا جد نال غلامی والا داغ نہیں لگدا سارے دا سردار نوریاں دا سردار ناریاں دا سردار حجریاں دا سردار شجریاں دا سردار انساناں دا سردار فرشتیاں دا سردار زمین تے سردار آسمان تے سردار روح سردار جسم سردار اسم سردار جسم سردار عظم سردار نظم سردار اعلان میں سردار قرآن میں سردار بیان میں سردار لسان میں سردار صورت سرداری سیرت میں سرداری ملی جی اس واسطے میں تو غلام نہیں بن سکتا غلام بنے تا موسیٰ کلیم اللہ بنے جڑا آتا ہے میرا اللہ میں نو محمد دی امتی جو بناوے ہاں وہ جدیاں بشارتاں سا دیں دیا موسیٰ علیہ السلام نے اپنے دور وچ بنی اسرائیل والے انو آکھیا اس آخری رسول دی نشانی تے علامت ایک میں تو انو دس دے وہاں اے جڑا فلانا ستارہ ہے نا جس تہاڑے رات نو اے اپنی جگہ تو حرکت آ جاوے سمجھو او محمد آ گیا سبحان اللہ وہ دی پیدائش دنیا تے ہو گئی اے بنی اسرائیل علیہ نو دس گئے تے ایک رات ایہو جئی آئی یہودیاں دے اندر ایک بہت بڑا عالم بیٹھا ہوئے مکے دی دھرتی دے اتے بیٹھے ہوئے
اچانک حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ فرما دیں 8 سال دی میری عمر ویکھے تے او بندہ رونا شروع کر دیتا ہے تے زور زور نال چلاونا تے چیخنا شروع کر دیتا ہے حالانکہ چنگا بھلا عالم ہا چنگا بھلا کتاباں دا علم رکھن والا ہا جڑے میں رویا تے چلایا تے چیخیا کدے سجے دوڑے تے کدے کھمبے دوڑے اس لئے بندیاں نے آکھیاں خیر ہوئے آج ایک پیاؤں دے آکھر لگا جناب جدی انتظار دنیا پہ کریں دیئے جدیاں بشارتاں عیسیٰ نے دیتیاں جدیاں بشارتاں موسیٰ نے دیتیاں جدے واسطے دعاواں حضرت ابراہیم بیت اللہ دیا بنیادہ بنا کے تے آدھا کھلا ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ جدے واسطے دعاواں مگدہ کھلا اللہ انہوں بھیجیا گھر دا میں بنائی میں دا بیت اللہ دا میں بنائی میں دا مگر تیرے گھر دی آبادی او دے نال ہونی ہے تیرے گھر دی رونقاں او دے نال ہونی ہے تیرے گھر نو وساون والا او ہونا ہے جڑا تیرے کولوں میں سلے وچ منگدا پیا مزدوری تے بدلے وچ منگدا پیا او لوگو جدے واسطے حضرت ابراہیم علیہ السلام بڑیاں منتاں سمجھتا نال منگدا رہیا عیسیٰ بشارتاں دیتا رہیا موسیٰ علیہ السلام بشارتاں سنیتا رہ گیا او آ گیا او دنیا تے پیدا ہو گیا اس بچے دی نشانی ایک میں تو نو دسا اس بچے نے لگاتار 2 دن اپنی ماں دا دودھ نہیں پیونا روندہ تراسی تکلیف نہ برداشت کر لے سی مگر 2 دن تک اس اپنی سچی ماں دا بھی دودھ کوئی نہیں پیونا کسے ہور دا بھی کوئی نہیں پیونا اس وقت سے میں تو نو نشانی پہ دسے ماں جڑے ملے اس نے گل کی تھی مکے دے لوگ اٹھ کے تے اپنے گھران دے اندر گئے نے ون کے تے عورتاں نال گل کیتی نے کہ مکے وچ کوئی بچہ پیدا ہویا ہوئے انہیں کہ ہاں سارے کرنا تے بھی آواز پہنچی کہ پیدا ہویا ہے مگر یتیم ہے اللہ اکبر او دا باپ دنیا تو ٹر گیا ہے او دا دادا تا موجود ہے او دے چاچا تے خاندان والے موجود ہیں مگر او دیا خوشیاں مناون والا او دا پیو دنیا تے کوئی نہیں مسرت جنوں دلی طور تے حاصل ہونی ہے او دنیا تو پہلے دے پیدا ہونے تو 6 مہینے پہلے ٹر گیا ہے او یتیم پیدا ہویا پہ ہے آمنہ دے گھر پیدا ہویا پہ ہے اور تا سانو پتہ کوئی نہیں آکھے ونیاں پتہ کر کے حقیقت حال کے وے پتہ کیتا تے واقعی جس رات و ستارے نے حرکت کی تھی اس رات صبح صادق دے ٹائم آمنہ فرما دیا نے کہ میرے بطن میں جو ایک نور ظاہر ہویا ساری جن دنیا دا جڑا دل دا سرور بن کے آیا جڑا دنیا دا حضور بن کے آیا اور روشن چہرہ لے کے آیا جدو محمد پاک آئے نے پیدا ہوئے نے آمنہ فرماون لگیا نے انہاں دا سر انجیا جی میں سجدہ کرنا چاہتے ہوئے ہاتھ انجیا جی میں انگلی دا اشارہ کر کے بندہ تشہد دیتا ہے انگلی نال گواہی دیتا ہے انہیں محمد پاک پیدا ہومن نال انگلیاں دے اشارے اتلے پاسے انہاں دے کیتے ہوئے نے سر سجدے ریز آلے پاسے اشارے کیتے ہوئے نے آمنہ فرما دیا نے او میرا چند میرا محمد میرا بیٹا میرا لخت جگر پیدا ہو گیا ہے بندیاں نے من کے دسیاں اس عالم نے آکھا میں نو اج کرو بچہ دکھا دے وہ میں اس بچے دا دیدار کرنا چاہتا زیارت کرنا چاہتا یہودیاں دا عالم تورات انجیل تے زبور دا عالم ٹر کے آیا جڑے ویلے اللہ سب تو پہلے عبدالمطلب خوشی دل نال چایا تے سینے نال چلایا تواف پہ کردہ آتے خبر ملی کہ تیرے جڑا پتر تیرا مر گیا نا عبداللہ او دے گھر اللہ رون کا لائی سبحان اللہ خوشی نال بھجدہ آیا تواف چھوڑ کے بچے نو چایا تے نال تواف شروع کر تواف کرا کے تے گھر جا کے چھوڑیا تے اتو وہ یہودیاں دا عالم آگیا ویکھن واسطے اللہ دے نبی نو جڑے ویلے چاہ کے دروازے تے گھننا جڑے ویلے
کپڑے وچوں چہرہ انہاں دا کھلیا یہودی دے سامنے محمد پاک دے چہرے دی چمک پئی چمک نورانی محمد دی جبین مقدس دی حسن محمد دی چمک نال یہودی ٹھٹھائے زمین دے اتے بے ہوش ہو گئے لوگ حیران ہو گئے یار انہوں کے تھی گئے انہیں تلیاں ملیاں گئیاں انہوں ہوش دے اندر لے آور دی کوشش کی تھی گئی جنہیں میں نے یہودی عالم ہوش دے اندر آیا آکھا لگے لوگ یہ جب بچے نوے کے تا بے ہوش بندے نوی ہوش آمنا چاہیے ہے تو تا چنگا بلہ ہوش چاہیے تے بے ہوش ہو گیا ہے گل کے وے یہودیاں دا عالم آکھن لگا گل اے وے مکے والے آؤ آج دے دن تو نبوت والا اے تاج جڑا اللہ نے بنی اسرائیل دے سر تے رکھیا انہاں دے سر تو ہٹا دیتا تے بنی اسماعیل دے سر دے اللہ نے لگا دیتا اے نبوت کا منصب اللہ نے منتقل